فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما بنعمة ربك فحدث إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا ہیبت سے گرا تیری ہر بت بت خانے کا ہیبت سے گرا تیری ہر بت بت خانے کا جو چاہے جسے دے دے محبوب تیری مرضی جو چاہے جسے دے دے محبوب تیری مرضی تجھے رب نے بنایا ہے مختار خزانے کا تجھے رب نے بنایا ہے مختار خزانے کا اللہ تعالیٰ دی حمد و ثنا کے بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے کے بعد خطیب اہل سنت فخر اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد ناصر جلالی صاحب دامت برکاتہم العالیہ
شہنشاہ محبت، عزت مآب، واجب الاحترام جناب محترم محمد عارف کریمی صاحب، جناب محترم عابد حسین صاحب، عاطف حسین صاحب اور دیگر برادران، بالخصوص میں مبارکباد پیش کرنا برادران مکرم جناب محترم بھائی بابر حسین صاحب اور جناب محترم بھائی نادر حسین صاحب، انہاں دی شادی خانہ آبادی دے موقع تے جشن میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی محفل پاک انعقاد کیتا گیا۔ میرے محسن، میرے بڑے دیرانہ کرم فرما جناب محترم ماسٹر منشا صاحب اور دیگر حضور دے جتنے غلام سنا خان تشریف فرماؤ، سب میرے سر دا تاج ہو۔ یقیناً اس طالب علم دی حاضری تو بعد بھی میرا خیال ہے محفل پاک جی میرے برادران مکرم دعوت اسلامی دنات وابستہ مبلغین اور سنا خان تشریف فرمانے اپنی اپنی حاضری پیش فرمان دی۔ منوں ایک گل دی خوشی ہے، آل سنت دے ساڑھے بزرگ کہندے چلے گئے نے کہ تسی آپس اتحاد کر لو، محبت نہ رہو، اتفاق نہ رہو۔ اللہ کیتا ساڑھا کسے گل تے اتحاد ہویا یا نہیں، پر اس گل تے ہو گیا کہ مولوی نو سا ٹائم اخیر تے دینا، اس گل تے اتحاد بڑا پختہ ہویا ہے ساڑھا۔ بہرحال حاضری مقصود ہے اور میں شکریہ ادا کرنا اپنے برادر مکرم بھائی محمد عارف کریمی صاحب کہ جنہاں نے قاری ناصر صاحب دیگر برادران دا محبت نامہ اس طالب علم تک پہنچایا اور آج انہاں دی وجہ تو حضور دے غلامہ دی زیارت دا میرے موقع ملیا۔ دعا ہے کہ اللہ کریم سب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات دی وقار اللہ کریم نے تواڈے تے میرے کریم آقا علیہ السلام نو اللہ نے بنایا سب تو پہلے اور بھیجیا سب تو آخر تے۔ معراج دی رات اللہ کریم نے جدوں تواڈے تے میرے کریم آقا علیہ السلام دی ذات پاک نال خطاب فرمایا نا، اللہ نے فرمایا محبوب تسی مینوں پوچھیا نہیں کہ جدوں بنایا سب تو پہلو سیا تے بھیجیا آخر تک کیوں ہی۔ بزرگ اور علماء اور سادات پاک جس طرح مرضی بیٹھو، نوجوان گوڈیاں تو ہاتھ لا دو یار، تواڈے گوڈیاں تے ہاتھ ویکھ کے سانوں انج لگدا سی جویں 150 سال دے ہو گئے۔ اللہ کیتا اینی چادر تے گھٹ کے بزرگاں نہیں لئی جنی نوجواناں لئی۔ حضرات دی وقار معراج دی رات اللہ کریم نے فرمایا محبوب تسی مینوں پوچھیا نہیں کہ بنایا سب تو پہلے سیا تے بھیجیا آخر تک کیوں ہی۔ عرض کی تھی یا اللہ بنان والی بھی تیری ذات تے بھیجن والی بھی تیری ذات، میں تیرے بنان دی رضا وچ بھی راضی سا
تے تیرے آخر دے بھیجن وچ دی رضا وچ بھی راضی ہاں تے میرے مالک اج آپ ہی کرم فرما دیو تے اج دس دیو ہاں کہ بنا کے پہلوں تے آخر تے بھیجیا کیوں تھی۔ اللہ کریم نے فرمایا میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم سونیا میں تانوں تاں آخر تے کلیا سی جے میں تانوں پہلوں بھیجدا تے تہاڈی امت نوں بھی نال ہی بھیجدا، انہاں نوں بھی نال ہی بھیجدا تے عرض کیتی یا اللہ جے اسی پہلوں نال آ جاندے تے پھر کی یہ دے اندر مسئلہ تھی؟ فرمایا مسئلہ یہ تھی کہ میں ازل تو محبوب نو تواڈے لئی تے تانوں محبوب لئی چن لیا ہے، اور اگر میں تانوں نال بھیج دیندا تے جڑے تواڈے اعمال سن جڑیاں ساڈیاں کرتوتاں سن اللہ فرماندا ہے بعد وچ آن والیاں قوماں تواڈے اعمال ویکھ کے تے تواڈے ول انگلی اٹھاندیاں تے مینوں رب ہو کے ایک گوارا ہی نہیں ہویا کہ تسی لڑ میرے حبیب دے لگو تے تواڈے ول کوئی انگلی اٹھا جائے۔ فرمایا میرے نظام قدرت نو ایک گوارا ہی نہیں کہ تسی میرے حبیب دا کلمہ پڑھو اور تواڈے ول کوئی انگلی اٹھا جائے، اور بعد وچ آن والیاں قوماں کہندیاں اے وے امت محمدیہ جدے اندر اے بھی عیب نے، اے بھی غلط کاریاں نے، اے بھی گناہ نے۔ اللہ فرمائے میرے نظام میں قدرت نو ایک گوارا ہی نہیں سی، اور اگر اگلے جملے دی سمجھ آ جائے تو محبت نال محبت والے لوگ تسی جواب دین دی جرت بھی رکھ دے ہو اور ہمت بھی رکھ دے ہو۔ میں صرف ایک کہاں گا اللہ نے فرمایا محبوب میں آخر تے تاں بھیجیا ہے کہ پہلے آن والیاں قوماں نو محبوبہ تیری امت دا عیب ایک نہ یاد رہ دے، شانہ ساریاں یاد رہ دا۔ میں آخر تے تاں بھیجیا کہ محبوب تیرے نال جڑن والا تیرا کلمہ پڑھن والا او دے کوئی عیب دی گل نہ کرے۔ فرمایا محبوب دیکھ میں پچھلیاں قوماں دے عیب ظاہر کرتا رہا، تسی میری ایک دو گلاں سن لینا، میں کوشش کراں گا تواڈے ذوق نو پورا کرن دی، کیونکہ تسی بڑی جرت والی جماعت ہو، تسی کدھرے گل کرو نہ کرو مولوی دے سامنے تسی کھلو کر دیندے ہاں جی تانوں سر خالی سنائی تے تسی آندے چس تے آئی ہے سواد نہیں اور سمجھ نہیں آئی، جے سمجھاؤ تے تسی آندے سمجھ آئی ہے چس کوئی نہیں آئی۔ ہاں جی تسی ایک دو گلاں سمجھ لو۔ اللہ نے فرمایا کسی نو عیب نہ یاد رہ جائے میرے محبوب دے نوکراں دا، اور اللہ نے پتہ کی فرمایا محبوب پچھلیاں قوماں وچ کوئی گناہ کردا سی نا تو میں او دے متھے تے لکھ دینا تھا کہ اس اے گناہ کیتا ہے۔ کیڑا ایسا عیب سی جڑا پچھلیاں قوماں نے کیتا اور اس امت نے نہیں کیتا، لیکن پچھلیاں قوماں دے اندر جیڑا بھی گناہ کرے او دے متھے تے لکھیا جاندا سی کہ اے چور ہے، اے ڈاکو ہے، اے زانی ہے، اے شرابی ہے، کاٹ تولن والا ہے، اے قبضہ کرنے والا ہے، حقوق ضبط کرنے والا ہے۔ لیکن توجہ کرے آجے خود اسی جو مرضی کیتا ہے خدا نے سر عام سانو ذلیل و رسوا نہیں کیتا۔ شاید مولوی سمجھیا میری تبلیغ دا کمال ہے، پیر سمجھیا میری گدی دا کمال ہے، نمازی سمجھیا میری نماز دا کمال ہے، حاجی سمجھیا میرے حج دا کمال ہے، شاید کسی سمجھیا میرے اعمال دا کمال ہے، نا تیرے میرے اعمال دا کمال نہیں، اے آمینہ دے لال دی نسبت دا کمال ہے۔
ایک اگر ہن سارے کو یا رسول اللہ دا نعرہ نہ نہ وجے تے کوئی ضرورت نہیں تانوں نعرہ مارنے دی. بڑی مہربانی تہاڈی ناری دا شکریہ. میں اے چکے اے جڑا نا یا رسول اللہ دا نعرہ اے نمرداں دے حصے نہیں آیا, اے رسول اللہ دے غلام مرداں دے حصے آیا. تے جے اندروں موبائل دے اگے جوانی وک گئی ہے نا تے پھٹے لے گئے نے, چوک لے گئے نے, تے پھر تے انہاں زباناں چ قوت نہیں نہ رہی یا رسول اللہ کہن دی. اے باقی نعرے سارے باقی بعد چ ماریا کرو, باقی نعریاں دی کوئی وقت نہیں جے یا رسول اللہ نہ بچ سکے. تے یاد رکھنا اگر ہن نعرہ نہ جرت ہوئے اندر مارن دی تے بڑی مہربانی, میں ہولی دی ناری دا قائل نہیں, تسی رہن دینا. اور سر ہلان والے نوں ویسے بھی معافی ہے, اور بزرگ اور علماء سادات پاک انہاں نال میرا کوئی مطالبہ نہیں, بزرگاں دا اور علماء دے بیٹھنا باعث سے برکت ہے. میں صرف نوجواناں نال گل کر رہا تے اس نوجوان نال تے میں ویسے بھی کدی گل نہیں کیتی جدی جوانی موبائل لے گیا. حضور دی عزت دا نعرہ وہی مار سکدا ہے جدی جوانی اج بھی رسول اللہ دی عزت دا پہرا پہ دیندی ہے. آمینہ دے لال دی نسبت دا کمال ہے. خدا تینو مینو سریام ذلیل و رسوا نہیں کیتا. پتہ کیوں نہیں کیتا؟ انج کر کے میرے کریم آقا نے ہاتھ اٹھائے تھے, آکھیا جو مرضی کرن اینا وال نہ ویکھی میرے وال ویکھی. ایک جملہ سنن تو بعد بھی بڑی سخت طبیعت دا مالک و نوجوان جدا اجے بھی دل نہیں کیتا کہ میں اپنے آقا دی عظمت پہ بول پاواں. اور ویسے بھی بندے نو حضور دی مجلس سے چاہ کے امیر بن کے نہیں بیٹھنا چاہیے, مصطفیٰ دے در دا فقیر بن کے بیٹھنا چاہیے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کیتی یا اللہ میرے مالک پچھلیاں قوماں دیاں تے شکلاں بگاڑ دا رہے ہیں. سارا دن قوماں گناہ کر دیا سن, رات انسان دی صورت میں. تو نوجوانوں تو وقت پیغام ہے, میری گل سنیا جے بیٹا, میری سننی او چلا دے. اللہ بیٹا تیری عمر دراز کرے, تھوڑی دیر وقت بیٹا میں نے برداشت کرو. حضرات عزیز وقار تو میں بات ترک کرے, سارا دن گناہ کرن تو بعد راتی انسان دی صورت میں سوندے سن. صبح خدا میرا مالک انہاں نو باندر دی صورت میں اٹھاندا سی. خدا تیری میری شکل نہیں بدلی. اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا بڑی پتھر زبان جڑی اجے بھی حرکت وچ نہ آ سکے, خدا تیری میری شکل نہیں بدلی. عرض کیتی یا اللہ پچھلیاں قوماں دیاں شکلاں بدل چھڑیاں نہیں, ساڈیاں شکلاں نہیں بدلیاں. آواز آئی سیالوی مینوں اے دس میں او شکلاں کیویں بدلاں جڑیاں محمد دی نگاہ وچ آ گئیاں نے صلی اللہ علیہ وآلہ وسلم. پر میں شکلاں کیویں بدلا. اور اے بات نہیں امام جلال الدین سیوطی نے لکھیا, آپ فرماندے نے میرا کملی والا قبر انور دے اندر حضور بیٹھ کے نا پتہ ہے آقا کی کر رہے ہیں, سرکار اپنے امتی دا ایک ایک امتی تے چہرے نو حضور خود دیکھ رہے ہیں. کتنی بے ذوقی طبیعت دا مالک ہے علامہ جلالی صاحب و بندہ. میں ایک جملہ کہنا ایمانداری نال دس, اولاد فرما بردار ہوئے, ابا پیار نال ویکھے نا اولاد فخر کر دیئے, شاگرد وال استاد ویکھے فخر کر دے, مرید وال پیر ویکھے کیفیت بدل جائے. تیری عظمت نو سلام کسے امیر نہیں ویکھیا, تیرے چہرے نو رب دے حبیب ویکھئے. مدینے دے تاجدار نے ویکھیا یا رسول اللہ. ان بند کر چھوڑی ہوں
یا رسول اللہ۔ میرے کریم امام جلال الدین سیوطی نے لکھا حضور قبر انور کے اندر بیٹھ کے اپنے ہر امتی دے چہرے دا مشاہدہ فرما رہے ہیں۔ جنہوں اس جملے تے لطف آیا بولو، پتہ کس گل دے لطف تے میں کیا ہے؟ جنہوں اس سمجھ آگئی کہ میرے چہرے نو مدینے دا تاجدار ویکھ رہا ہے۔ پھر اللہ نے فرمایا میں وہ چہرے کیویں بدلا، وہ شکلاں میں کیویں بدلا جڑیاں میرے حبیب دی نظر وچ آ گئیاں نے۔ اللہ نے اپنے محبوب دی میرا مالک تے بہانے واسطے کوئی نہ کوئی تیرے میرے اعمال ویکھدا تو بخش دیندا۔ ایک دیہاتی میرے کریم آقا دی بارگاہ وچ حاضر ہوئے، پنڈو سی، پنڈاں دے لوگ سادے ہوندے نے، میں جہل دی گل نہیں کیتی، سادگی دی گل کیتی ہے، سادے ہوندے نے۔ وہ آ گیا حضور دی بارگاہ سیدھا انج آ کے ہاتھ جوڑ کے آوندیاں بولیا نہیں، جب بارگاہ چوں لینا ہوئے تو منگن دا بھی چج ہونا چاہیے، انج کر کے آ کے ہاتھ جوڑ کے میرے آقا فرمایا کی گل ہے؟ ہاتھ جوڑ حضور فرمایا کوئی گل کرنی؟ جی آقا۔ پر میں پوچھو، اس اپنی چادر رکھی زمین تے سادہ آدمی سی تو بہ گیا، نٹ کے چوکڑی مار کے بہ گیا تے اندر سونیا میں نا جی اج پوچھن آیا کہ قیامت والے دن اے ساڈا حساب کس لینا؟ تسی کیوں پریشان ہو گئے؟ اگے ویسے پوری قوم حساب دی وجہ تسی پریشان ہے، تسی کیوں پریشان ہو؟ تسی کوئی لوارث ہو؟ وہ پریشان تے ہوگے جڑا لوارث ہے۔ اس مسجد میں چاہ کے بیٹھن والے تسی لوارث نہیں، کسے دا وارث داتا علی حجویری ہے، کسے دا وارث خواجہ اجمیری ہے، کسے دا وارث غوث چلی ہے، کسے دا وارث مولا علی ہے۔ تسی کوئی لوارث ہو اور ڈرے تے ہو جدا وارث کوئی نہیں تے جدا وارث مدینے دا تاجدار ہو۔ اچھا کہہ دو ذرا، ڈٹ کے آنکھوں ذرا سارے سبحان اللہ۔ جدا وارث مدینے دا تاجدار ہے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام جی۔ اور یہی وجہ نا انہیں یا رسول اللہ قیامت والے دن صلی اللہ علیہ وسلم آقا حساب کس لینا ہے؟ توجہ ہے جی، میرے آقا نے فرمایا اللہ کس لینا نہیں۔ میں یہ تو نہیں نہ کہہ سکتا کہ جنہوں اللہ کہنا ہوں وہ بولو، یہ تو جملہ ہی نہیں نہ بنتا، بس ایک کہوں گا ذوق دی خاطر سارے اچھا کہہ دو کس لینا نہیں، آواز نہیں، کس لینا ہے صاحب؟ اللہ۔ میرے آقا فرمایا اللہ، اس اپنی چادر پھڑی موٹے تے تری تے ٹر پہ، حضور فرمایا ان ٹر چلنا ہے، ہو سکتا ہے کملی والے گل ہی مک گئی۔ عقل والے سمجھ نہیں آئے گی، عشق والے واسطے گل ہے۔ وہ کیا آقا گل ہی مک گئی ہے۔ میرے آقا نے فرمایا کیویں؟ عرض کیتی آقا رب ہوئی ہے نا جس ایڈا سونا نبی سانو دیتا ہے۔ اگر اس تو اگلے جملے دی سمجھ آ جائے بزرگان علماء نو کٹ کے کہاں گا، ہر نوجوان محبت نال جواب دینا۔ میرے آقا نے فرمایا ہاں اوہی رب ہے، اوہی رب ہے جڑا تیرا بھی ہے میرا بھی ہے۔ وہ سرز کی تھی مدینے دے تاجدارا، پھر تے رولے ہی مک گیا، مڑ رب تے اپنا ہویا نا، رب تے اپنا ہویا نا، اپنا ہویا نا۔ میرے آقا نے چھڑکیا نہیں، حضور نے سینے نہ لا کے فرمایا پھر عرض کیتی آقا جدو رب اپنا تو پھر میں جے نکے جے گناہگار نو تو نہیں سنا نپ لینا۔ آقا میرے جے نکے جے گناہگار نو پھڑ لینا۔ میرے آقا نے سینے نہ لا کے فرمایا میرے رب کو لو جیویں دی کوئی توقع رکھ دینا وہ انجے دا ہی نواز دا۔ ساڑی تے ہے نا توقع کہ سانو ہاں ساڑا ایمان ہے پکڑن تے بھی قادر ہے پر وہ چھوڑن تے بھی قادر ہے۔ جنہ دا عقیدہ ہی ہے اللہ بڑا مارے گا، کیا بے فکر رہے ہو، بے نیاز ہے، بہت مارے گا تیرے۔ میں کہا تیرا عقیدہ ہی ہے قیامت کا دن بڑا مارے گا، اس نے چھوڑنا نہیں ہے۔ میں کہا تو بے فکر رہے میرا رب بے نیاز ہے، تیرا ایک کہنا ہی ہے چھوڑنا نہیں، پر میں کیا میرا ایمان ہے تو کہنا چھوڑنا
نہیں، پر میں کہنا پکڑن تے قادر ہے، چھوڑن تے بھی قادر ہے۔ آندھا جی چھوڑن تے کی میں قادر ہے؟ میں کیا خدا دی قسم میرا رب کہ تیرے میرے گناہ ویکھ کے پکڑنا جان دے، آمینہ دے لال دا چہرہ ودوہا ویکھ کے گناہگاراں نو چھڈنا بھی جان دے۔ وہ چھوڑنا بھی جان دے، جو پکڑنا جان دے نا تے چھوڑنا بھی اج تے ہے یقین بولو، باقیاں تے میں کیا ہی نہیں، جو پکڑنا جان دے تے چھوڑنا بھی جان دے۔ پر اپنے محبوب دا جو چہرہ ویکھے گا نا تے میرے جے گناہگاراں نو چھڑنا بھی جان دے۔ پر بڑا عقیدہ اس گل پہ کہ اسی یہ تے بیٹھ کے پڑھیے آقا سن دیں، اسی سنیے میرے کریم آقا علیہ السلام دیکھ دیں، اور میرا چونکہ دھیان بار بار کڑی ول تاں جاندا ہے کہ پیچھے مہمان بیٹھے ہیں، اور میں اپنی بات نو سمیٹنا بھی چونکہ میں خریدتے نہیں نہ لیا کہ میں ہی پڑھنا ہے تو تاں ہی گل ہونی ہے، نہیں چونکہ سارے اپنی اپنی حاضری پیش کرن واسطے بیٹھے ہیں، اللہ اپنی سلامت رکھے۔ میں چونکہ جنی دیر مینوں ایتھے آوندیاں ہو گئی جی نا، میں بھی مہمان نہیں جریا، میں بھی اس گھر دا ہن میزبان دی، اللہ آپ دی محبت دا شکریہ اور حضرات دی وقار۔ تو جناب والی ساڈا عقیدہ ہے کہ ہم یہاں سے پڑھے آقا مدینے سنے مصطفیٰ کی شماعت پہ لاکھوں سلام۔ نانا نہیں یار، جڑا میرے نال نہیں پڑھے گا کوئی گناہ نہیں، پر جڑا پڑھے گا ثواب ہے۔ جڑا نہیں پڑھے گا کوئی گناہ نہیں، پر جڑا پڑھے گا ثواب ہے جے۔ ایک باری ذرا میرے نال محبت دے نال صرف اتنا ہی کہہ دینا، مصطفیٰ کی شماعت پہ۔ آواز کھولے ذرا، پھر ایک باری ذرا ذوق دے نال سارے پڑھو، پھر میں اگلی گل ذرا کراں۔ ہم یہاں سے پڑھے آقا مدینے سنے مصطفیٰ کی شماعت پہ لا۔ آئیے ذرا سنیے جناب والی کریم آقا علیہ السلام نے فرمایا میری امت یاد رکھنا، اعلان نبوت تو پہلے جڑا پتھر میرے تے درود و سلام پڑھدا رہیا، میرے آقا نے فرمایا میں اس پتھر نو جاننا بھی ہاں، اونوں پہچاننا بھی ہاں۔ پھر سن لینا ذرا، میرے آقا نے فرمایا جڑا پتھر اعلان نبوت تو پہلے میرے تے درود و سلام پڑھدا رہیا، میں انہوں جاننا بھی ہاں، انہوں پہچاننا بھی ہاں، او دا درود و سلام سندا بھی رہیا، جاننا بھی ہاں تے پہچاننا بھی ہاں۔ ایمانداری دے نال دسنا، جیڑا نبی جناب والی پتھراں دا درود و سلام سن سکدا ہے، جیڑا نبی پتھر نو جان سکدے نے، پہچان سکدے نے، میرا ایمان ہے، میرا کملی والا گنبد خضرا وچ بیٹھ کے اور جڑا نبی پتھر دا درود و سلام سن سکدا ہے، اور مسجد وچ بیٹھے اپنے غلاماں دا میلاد بھی سن سکدا ہے۔
حضرات ذرا توجہ فرمانا، میرا ایمان گنبد خضرا وچ بیٹھ کے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام سرکار اپنے غلاماں دا میلاد بھی سن سکتے نے، جدا یقین پختہ ہے میں پڑھا تے میرے آقا سن دینے، او جڑا نہیں پڑھے گا کوئی گناہ نہیں، پر ہولی پڑھن والے نو معافی ہے، منہ وچ پڑھن والے نو پکی معافی ہے۔ ذوق دی خاطر او بندہ پڑھ لینا جڑا باواز بلند پڑھ سکے، محبت دے نال ذرا میرے نال کہہ لینا، یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں، یا مصطفیٰ خیر الورا آقا تیرے جیا کوئی نہیں، میں کنوں کواں تیرے جیا تیرے نا تجھے سارا شعر نہیں پڑھنا، صرف میرے نال اتنا ہی کہنا تیرے جیا کوئی نہیں۔ جس کہنا اچھا ہاتھ کھڑا کر، بزرگ علماء کھڑ کے بڑی مہربانی اچھا جس کہنا اچھا ہاتھ کھڑا کرے گا، بڑی مہربانی ہاتھ کر لو، اللہ سلامت رکھے جے۔ میں آکھیا جی جڑا نہیں پڑھے گا نو کوئی گناہ نہیں۔ اچھا اے تسی ہاتھ پتہ کدے چکے جے؟ اچھا پڑھن دے چکے جے، خالی پڑھن دے نہیں دے چکے۔ اور پاک محفل وچ ہاتھ چوک کے ڈنڈی نہ ماریا جے، بس اینا ہی کہنا جے تیرے جیا کوئی نہیں، یا مصطفیٰ خیر الورا آقا تیرے سلامت رب اللہ نسلہ وچ بھی مدینے دے تاجدار دا پیار رکھے جناب والی۔ اے میں نہیں کہہ رہا، قرآن کو لو پوچھ لینے کہ میرے آقا جیا کوئی نہیں۔ آواز آئی ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا۔ پڑھئے یا مصطفیٰ خیر الورا آقا تیرے۔ آئیے ذرا سنیے جناب والی امام جلال الدین سیوطی علیہ رحمہ۔ ادھا تھوڑ جی بیس کٹاؤ آواز، چونکہ میرا گلا گی پا رہا ہے، میری دی آواز بھی پا رہی۔ حضرات جناب والی امام جلال الدین سیوطی علیہ رحمہ، پتہ جے کون جملے دی سمجھ نامی آوے تسی بول دینا، کیونکہ پڑھے لکھے بندے دی گل سن کے بھی بندے نو میں نہیں پڑھے لکھیا جی دی گل کرن لگا وہ کتنی بڑی ہستی ہے، اور وہ دی عظمت اور شان سن کے بندے نو سبحان اللہ کہنا چاہیے۔ حضرات جناب والی امام جلال الدین سیوطی علیہ رحمہ، پتہ جے کون جڑا 2 لکھ حدیث دا حافظ ہے، جڑا 2 لکھ حدیث دا حافظ ہے، اگلے جملے تھے کہنا نہیں پوے گا، تسی بولو یا آپ محبت فرما دیو گے۔ امام جلال الدین سیوطی علیہ رحمہ او ہستی ہے جنو جاگ دیاں میرے کریم آقا علیہ السلام دا 10 مرتبہ نہیں، 20 مرتبہ نہیں، 30 مرتبہ نہیں، 40 مرتبہ نہیں، 50 باری نہیں، 60 باری نہیں، امام جلال الدین
الدین سیوطی او ہستی ہے او جنوں جاگ دیاں مدینے دے تاجدار دا 75 مرتبہ دیدار نصیب ہویا جاگ دیاں او یار جاگ دیاں ستیاں نہیں خواب وچ نہیں جاگ دیاں میرے آقا دا 75 مرتبہ دیدار نصیب ہویا جنہ اکھیاں ہوئے میرا دل بر ڈٹھا ساجن ملے یا ہن آسان لگ گئی جناب والی امام جلال الدین سیوطی علیہ رحمہ آپ نے خصائص کبریٰ دے اندر لکھیا آپ فرماندے نے تسی تے میں سال وچ ایک وار مدینے والے دا میلاد کرنے پر علامہ جلال الدین سیوطی نے لکھیا ایک ایسا بھی دیوانہ گزریا ہے جیڑا ہر مہینے دی 12 تاریخ نو آقا دا میلاد کر دے ہر مہینے دی 12 تاریخ نو اور سن لویا جے غور دے نال میلاد کرن والا نہ مولوی ہے نہ پیر ہے نہ چودھری ہے نہ امیر ہے نہ سیاستدان ہے او بکریاں چران والے بکریاں چران دے جڑی اجرت لب دیئے انہوں جوڑ کے ہر مہینے دی 12 تاریخ نو آقا دا میلاد کرنا جدوں بکریاں چران دیاں رہنا نال ترلا مار دیاں رہنا ایک کہندیاں رہنا اجڑ چار دی پھراں میں اجڑ چار دی پھراں میں بدعاں آتے او میرا گولیاں وچ شمار آ جائے بزم سجا پینا متے سونیا تینو میرے تے پیار آ جائے جناب والیوں نے آقا دا میلاد کرنا تو بندہ چپ کر کے سنے یا بول کے میلاد کرے یا نہ کرے موت ٹائم تے آ جانی موت اپنے وقت تے ہونی امام جلال الدین سیوطی نے لکھا ہر مہینے دی 12 تاریخ نو میلاد کرنے والا آخر ایک دن آیا دنیا تو چلا گیا 3-4 گھنٹیاں تو بعد گھر والے نہیں رکھنا بڑی مجبوری کوئی ہوئی تو کوئی باہر ہویا تو پھر کر لیں گے کہ وہ آوے گا تو پھر اسی دفناواں گے ادوں بعد کسی نہیں جے رکھنا 4 گھنٹے تو بعد گھر والے غسل دیتا کفن پہنایا قبر وچ اتار دیتا آندا جڑے ویلے میری قبر وچ اکھ کھلی نہ تھی کوٹھڑی دے اندر اندھیرا ہی اندھیرا تھی آندا میں بڑا گھبرایا آندا میں دائیں بائیں دیکھیا اچانک میری قبر دے اندر میرے حساب لین والے بھی آ گئے آندا جڑے ویلے آؤندے ہی انہاں آکھیا نا مر ربک آندا انہاں دی آواز دے اندر رو بیٹا سی میری زبان ہی بند ہو گئی میرے کل بولیا نہ گیا آندھا جڑے ویلے جنابی والی انہوں نے آندھی ہی پوچھ لیا مر ربو کا تیرا رب کون ہے آندھا یہ آواز دے اندر اتنی حیبت ہے اتنی للکار ہے اتنا روب ہے آندھا میرے کل بولیا نہ گیا آندھا میرا وجود کمل لگ پیا آندھا چھوٹ پسینے گئے
आंदा मैं रो रही हूं, आंदा अचानक ख्याल आ गया आज जो मां किथे गई जड़ी आंदी सी मेरा लाल है, आज जो प्यो किथे गया जड़ा आंदा सी मेरा सहारा है, आज जो नारे मारन वाले ओ जनाबे वाली ओ यार किथे गए जड़े आंदे सन तेरे तो बगैर यारी पूरी नहीं होंदी, आज जो भरा किथे गए जड़े आंदे सन तू साडा बाजू है तू साडा सहारा है। आंदा अज औलाद किथे गई कोई भी नजर नहीं आया, आंदा अचानक आंदा मैं रोई जा रही हूं, फरिश्ते सवाल ते सवाल करी जा रहे ने, आंदे ने मर रब्बू का तेरा रब कौन है, मां दीनू का तेरा दीन केड़ा है, आंदा मेरा वजूद पिया कंबदा है मैं रोई जा रही हूं। आंदा अचानक मेरी कब्र दे हालात बदल गए, आंदा मेरी कब्र के अंदरों अचानक जनाबे वाली अंधेरा जांदा रहा उजाला आ गया, आंदा अंधेरा जांदा रहा उजाला आ गया, आंदा अंधेरा जांदा रहा नूर आ गया नूर आ गया नूर आ गया। तवज्जो दे नाल मैं पूछया नूर किवें आ गया, आंदा सारी जिंदगी जिदा मैं मिलाद करदा रहा, आंदा जदों मैं कब्र विच फस गया जिदा मिलाद करदा रहा, आंदा खुदा दी कसम है मिलाद वाला मैनू पहचान लई मेरी कब्र तशरीफ ले, आंदा मेरा कमली वाले आका दो जहां सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका जेड़े वेले कब्र विच आए मैनू ये पंजाबी ही आउंदी है, थोड़े नौजवान चुप बैठे लगदा उन्होंने इंग्लिश की समझ आउंदी है तो मैनू नहीं जी आउंदी इंग्लिश, जिन्होंने पंजाबी दी आउंदी वो समझ के बोलते रहा जे या माड़ी मोटी उर्दू आउंदी है ते मैं केड़ा प्यो दादे दी गल करने जिस नबी दा कलमा पढ़ के ईमानदार कहलवांदे हो ना ओदा जिक्र होण दिया, डट के जरा सारे कह दो सुभान अल्लाह। हर बंदे का यकीन है कि मैं कब्र जाऊंगा मेरे आका मेरे ते करम फरमाएंगे, अब बस जिदा जिन्ना यकीन है वो बोल दियो, ढिले यकीन वाला बंदा रहन दो, डट के कह दो सुभान अल्लाह। आंदा जनाबे वाली मेरे मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम सरकार जेड़े वेले कब्र तशरीफ ले आए मेरे वाल वेखना हुजूर ने आउंदे ही अपनी अब्दुल्ला दा शान वाला हाथ मेरे आका ने आउंदे ही ओदी कंध ते रखया, आंदा जेड़े वेले कमली वाले दा हाथ मुबारक ओदी कंध ते आया, आंदा मैनू चैन आ गया मैनू सुकून आ गया मैनू करार आ गया, आंदा मेरे करीम आका ने आउंदे ही फरमाया ओ फरिश्तेओ जरा वापिस ते आओ ना, आंदा फरिश्ते आ गए मेरे आका ने फरमाया बड़े सवाल पे कर दे सो बड़े सवाल पे कर दे सो, अगे अकल्ला सी सवाल पे कर दे सो हुन करो सवाल हुन मैं आ गया, मेरे आका ने फरमाया हुन करो सवाल हुन मैं आ गया हुन मैं आ गया हुन मैं आ गया। ओदियां जनाबे वाली फखर दे नाल खलो गया नाज दे नाल खलो गया ते कफियत की है, आंदा लोगा मैनू ए डराया लोगा मैनू डराया लोगा मैनू डराया ये तेरा कबर दी मैं सुनिया उथे होने दो चार वोट मेरे भी होंगे, मौलवियों के वोट बनने शुरू हो गए ने
ਹੌਲੀ ਹੌਲੀ ਅੱਲਾ ਕੀਤਾ ਤੁਸੀਂ ਬਹਿਣਾ ਵੀ ਹੈ ਤੇ ਕੋਈ ਇੱਕ ਦੋ ਬੰਦਾ ਤੇ ਐਸਾ ਹੋਣਾ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਹੱਕ 'ਚ ਵੀ ਬਹਿ ਜਾਏਗਾ ਅੱਲਾ ਕੀਤਾ ਆ ਤੇ ਜਿਹੜਾ ਜਿਸ ਕਹਿਣਾ ਨੇ ਉੱਚਾ ਆਖਣਾ ਉਹਨੇ ਆਉਣਾ ਇੱਕ ਵਾਰੀ ਜ਼ੌਕ ਬਣ ਜਾਏਗਾ ਨਾਲ ਸਵਾਬ ਵੀ ਮਿਲ ਜਾਏਗਾ ਡੱਟ ਕੇ ਆਖਣਾ ਜਰਾ ਉਹ ਮੈਂ ਸੁਣਗਾ ਉੱਥੇ नहीं हौली वाले हौली तो मैं आखे नहीं ना डट के जरा आखो जिन्हों की जवानी कायम है मुहब्बत के नाल जरा ओ मैं सुनना ओथे ओ ने आना आना ओ ने आना ओ मैं सुनना ओथे एक बारी जरा यार डट के आखो जितना मदीने दे ताजदार नल प्यारे उतने ज़ौक दे नाल कहना ओ मैं सुनना ओथे आना ओथे ओने आना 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 ओथे ओने आना मैं सुने मैं सुनिया मैं सुनेगा मैं सुनिया मैं सुनिया मैं सुनिया मैं सुनना ओथे ओने आना ते जिदे मोटे कबली का जेड़े वेले जनाबे वाली मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम सरकार ने फरमाया फरिश्ते और आओ ना अगे कल्ला सी सवाल करन दा तो हुन करो सवाल हुन मैं आ गया उचा कबो एक बारी सारे मेरे आका फरमाया हुन मैं आ गया हुन करो सवाल फरिश्ते पता की आख्या दसो कबर चाउन वाले ऐ सोहनी सूरत वाला कौन है सिर्फ इस जुमले ते मिलादिया ही बोलेगा नौजवान मेरे बुजुर्गों नाल कोई मुतालबा ही नहीं ना उलमा नाल क्योंकि मेरी तकरीर ना उलमा वास्ते भी ना पढ़े लिखे लोग पढ़े लिखे बंदे मेरी तकरीर तो कुछ नहीं मिलेगा क्योंकि मैं तालिब इल्म तो मैं अपने वर्गे तालिब इल्म सुनान आया तवज्जो दे नाल मेरे आका फरमाया अगे सवाल तो सवाल करन दा हुन करो सवाल हुन करो सवाल क्योंकि जनाबे वाली पुत्र फस जाए ते अब्बा आ जाए पुत्र नू जनाबे वाली हौसला मिल जाता है शागिर्द फस जाए उस्ताद आ जाए शागिर्द नू हौसला मिल जाता है मुरीद फस जाए पीर आ जाए ते जनाबे वाली मुरीद नू हौसला मिल जाता है ईमानदारी दे नाल बेज़ौका बंदा बिल्कुल नहीं बोलेगा ज़ौक वाला तड़प जाएगा ईमानदारी दे नाल दसो अगर मुरीद फस जाए तो पीर आ जाए मुरीद नू हौसला मिल जाता है अगर उम्मती फस जाए तो नबी आ जाए अगर जनाबे वाली उम्मती फस जाए तो नबी आ जाए उम्मती नू हौसला मिल जाता है ओदी नजात हो जाती है फरिश्ते कहन लगे दस ए सोनी सूरत वाला कौन है ए सोनी सूरत वाला कौन है वो बोलन लगा वो बोलन लगा ओ बोलन लगा मेरे मेरे करीम आका ने फरमाया ना ना आज तू नहीं बोलेगा इमाम जलालुद्दीन सयूती ने लिखा मेरे आका ने फरमाया आज तू नहीं बोलेगा फरमाया ओ फरिश्ते पूछो की पूछते हो ना क्या दस सोनी सूरत वाला कौन है मेरे आका दा फरमान सुनो हर आशिक़े रसूल तड़प उठेगा मेरे आका ने फरमाया ओ फरिश्ते इनू ना पूछो कि मैं कौन ओ मैं कौन फरमाया आज मैं दसना ए कौन है मैं
दसना ए कौन है? अर्ज की थी आका ए कौन है, ए कौन है? मेरे आका ने फरमाया ए मेरा यो गुलाम है, ए मेरा यो गुलाम है जड़ा सारी जिंदगी मेरा मिलाद पढ़दा भी रहा है, मिलाद सुनदा भी रहा है। जड़ा जेड़ा मिलाद पढ़े आका उन्हों भी जान दे, जेड़ा सुने मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम उन्हों भी जान दे। और मेरी आखिरी बात है कि मिलाद डट के मनाओ, अरे अपने करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दे पैगाम नूं भी तो डट के अपनाओ। बस इथों मिलाद सुनिया फिर मोबाइलों ते जाके फिल्म में डट के वेखी, मिलाद भी डट के कीता, मोबाइल ते फिल्म भी डट के वेखी। जेड़े मोबाइल मेरे करीम आका दी नात है उसे मोबाइल विच कंजरियां दे गाने ने। शैतान दी कंठ ते भी नाल हथ रखिया नौजवानों, तुहानू की आख्या दी तेरे नाल ते नाल नारा भी मारिया कि गुलामी रसूल में मौत कबूल है। मैं इस्लामी अकीदत पेश करना अपने बरादरान मुकर्रम जे ही अड़ जाते मास्टर साहब उलमा तशरीफ फरमान है, जे ही अज अड़ जाते आंदे जी नहीं करनी महफिल, साडे बाकी संगी साथियां जो कीता असां वो करना है। इन्हां दी तरबियत नूं सलाम है, तरबियत करने वाली जो मां और बाप की अजमत नूं सलाम है। चलो मौलवी तो करे क्योंकि मौलवी सी, मैं जरूर हाँ मौलवी तो कर लेन के जी मौलवी कर ले, ये तो मौलवी नहीं सुनना। हाँ ये मां बाप की तरबियत सी। साडे ते हालात हो गए ने कि जनाबे वाली कोई मर जाए तो असीं खत्म दवाई आउने आ, शादी आ जाए तो वेलियां दे बूहे खोल के कंजरियां भी नचाई आउने आ, नाल असीं नारे मारने गुलामी रसूल में मौत कबूल है, गुलामी रसूल मौत कबूल है, पर मस्जिद के 5 टाइम की नमाज पढ़ना कबूल नहीं। मिलाद दी वारी असीं सारे इकट्ठे हो जाने, नमाज दी वारी चटाइयां रोंदियां ने, वो नमाजी किथे गए, नमाजी किथे गए। कई बुजुर्गों की मौजूदगी के अंदर खराफात हो रही होंदियां ने। मैं पूछिया बाबा जी की करते हो पे, तुहाडी मौजूदगी च काम पे होंदा, बुजुर्ग तुसीं तुहाडा काम समझाना सी। मौलवी जी मैं आख्या जी अखीरी ब्याह है, कोई मुंडिया का शुगल शागल होता है, चलो कोई नहीं गल। मैं क्या बाबा जी ये गल पक्की है कि शुगल शागल वेख के ही मरना है, तो जो दो पहलों साइयां का बुलावा आ गया तो फिर जाके कब्र क्या ये अख उठन दे काबल है अपने आका दे सामने, ये चेहरा विखान दे काबल है? की जवाब देंगे जाके किसी ये खराफात करते हैं। और मेरी यही आखिरी बात है कि सहाबी रसूल दी शादी सी ना, शादी अब्बा जी ने कोल बिठा लिया, आख्या पुत्रा कोई खैश है? अजकल तो मुंडे खैश आते अब्बा जी वो एक दूजे महल्ले सा अपना भी कोई प्रोग्राम करना जाके ओदी इजाजत दे दो सानू। जिस घर के अंदर शादी है, शादी 10 तारीख नूं है, कंजरियां दे डैक दी आवाज पहली तारीख को पई आउंदी, पता लग महल्ले च भी कोई बंदा तंग नहीं, महल्ले च किसी नूं कोई तंगी नहीं, सारी रात मामलात होंदे रहन, किसी नूं कोई तंगी नहीं। इत्थे हुण 5 मिनट स्पीकर खोलो, ठीक जनाबे वाली बुजुर्गों की पूरी गड्डी पहुंच जाएगी। उन्हें कहना आ जाओ मौलवी जी चलिए जी। उन्होंने तुहानू किवें पता लगा, तुहानू कोई इल्मे गैब? उन्होंने कहा जी नहीं, तुहाडे गुआंढी ने शिकायत की है। की शिकायत की ने? वो आंदे ने अल्लाह दे रसूल दा नाम उतले स्पीकर खोल के लैन डे ने जी यही मामला और मस्जिदां तो केड़ी आवाज जानी है। महल्ले दे अंदर मंगनी दा फंक्शन है, किसी नूं कोई तंगी नहीं, जब तंगी है तो जुरत नहीं कि उन्होंने जाके कोई रोक सके। माइया का प्रोग्राम है, शादी है, ब्याह है, जो कंजर खाना सरेआम हो रहा है, किसी ने कोई तंगी नहीं। आखिर लगा रहने दे, तंगी होएगी जब पढ़िया जाएगा अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह, फिर क्या जाएगा मौलवी जी आपको पता नहीं है कि गवर्नमेंट ने पाबंदी लगाई है। मैं क्या गवर्नमेंट का कानून तेनू किड्डा याद है? हाय काश मदीने वाले दे प्यार दे भी कोई नगमे याद होंदे ना।
میں اپنی بات نو طول نہیں دینا چاہتا. پوچھیا صحابی نو باپ نے بیٹا کوئی خواہش ہے؟ آکھیا ابا جی کوئی خواہش ہے. آکھیا کیڑی؟ آکھیا جی نماز میں اپنے آقا دے پیچھے پڑھی ہے تے ابا جی جنج واپس چھتی آ جاوے میں عشاء دی نماز اپنے آقا دے پیچھے پڑھ کے سونا ہے. واپس آ گئی نا برات جدوں تو صحابی گھر نہیں گئے, دلہن گھر چلی گئیاں. صحابی سیدھا مسجد وچ گئے, نماز کھڑی ہے. قربان جاں با وفا مقتدی ہوئے تے امام اگے کھلو کے قرآن پڑھے, وہ سلام پھیرن تو بعد آندا چس آ گئی اج نماز دی. واہ وجی قرآن بڑا چنگا پڑھے آجے. دسو منظر کیسا ہوئے گا کہ مسجد بھی نبی دی, مصلی بھی نبی دا, کھڑے بھی نبی پاک نے, قرآن بھی کملی والا پڑھ دے پیا. اونچا ایک باری سارے ذرا کہہ دو نا سبحان اللہ. میرے آقا نے جڑے بلے سلام پھیریا, دعا ہوئی, سارے چلے گئے. وہ جدی شادی سی نا شادی, وہ ہاتھ جوڑ کے تے آقا دے قدمہ چ بیٹھا ہے. سارے چلے گئے. چٹ گزریا تو میرے آقا نے فرمایا تیرا اج بیاہ نہیں سی؟ جی آقا ہے سی. جو فرمایا جنج یا رسول اللہ جی دلہن گھر بیٹھی ہے. فرمایا تو ایتھے کیوں بیٹھا ہے؟ عرض کیتی آقا آپ دی نلائن پاک دی قسم ہے, جدوں دا آپ نو ویکھیا پھر دنیا دا حسن اس اکھ وچ سما ہی نہیں سکیا. جناب والی صحابی رسول آندے نے اب میری نگاہوں میں, اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی, اب میری میں کہہ چکیا جنہوں حضور دی نعت آندی ہے وہ پڑھو پر اونچا پڑھو ذرا ڈٹ کے آکھو اب میری نگاہوں میں جچتا کوئی, اب میری نگاہ, اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی, جیسے میرے سرکار ہیں ایسا نہیں کوئی, جیسے میرے سر خدا دی قسم ہے ایمانداری دے نال آنا ہر کلمہ پڑھن والے دا اے عقیدہ اے ایمان ہے کہ جیسے میرے سرکار ہیں ایسا لو بھائی. اور آخری شعر ہے, آخری جملہ ہے. جتنی حضور نال محبت ہے بڑھا جوان ہے, امام مقتدی ہے, پیر مرید ہے, اپنی اپنی ہمت ہے بھائی. اور جنہ ماشاءاللہ دیواراں نال اگے ٹیک لائیے تانوں تے سہارا لبا ہے, دیوار دا سہارا لے کے پڑھ چھڑو اللہ کیتا تے پڑھ چھڑیا تے محبت دے نال تے پڑھیا تے ڈٹ کے ذرا. اے نہیں میرے آقا دی حدیث پاک کے سرکار نے فرمایا جڑا بندہ کسی نو نیکی دی دعوت دے نا جنہ ثواب نیکی کرنا لے ہوندا اونوں ہی دعوت دینا لے ہوندا. تواڈے نال جڑا نوجوان ماشاءاللہ پہلوان جڑا نوجوان منڈا چپ بیٹھا ہے نا تسی اونوں نیکی دی دعوت دے دیو. تسی ان کو یار حضور دی نعت تے پڑھ, وہ پڑھے نہ پڑھے تانوں تے ثواب لب جائے گا نا. دعوت ان پیار نہ دیا دے جو کی سخت ہو جنا مار چڑیا تے کدھر محبت دے نال ذرا آواز آئے مسجد دے درو دیوار گونج جان. اب میری نگاہوں میں جچتا جیسے میرے سرکار ہیں ایسا نہیں کوئی, جیسے میرے سرکار ہیں. جناب والی میرے آقا نے فرمایا جا گھر چلا جا, جا کر چلا جا. گھر گئے نا تو جا کے کمرے کا دروازہ کھولیا. پہلی رات دی دلہن اپنے ارمان اپنی خواہشات اپنی آرزوئاں ہوندیاں نے بیٹھیاں نے, وہ پاک خاتون اتنے بیٹھی ہے. توجہ میرے گل کرنا جاندے ہی نا صحابی نے جدوں اپنے دونوں ہاتھاں دے نال اس پاک خاتون دا جدوں گھونگھٹ اٹھانا چاہیا نا, اے دوپٹہ چہرے تو اٹھانا چاہیا, اجے دوپٹہ ہاتھ وچ تے باہروں آواز آ گئی
کہ اللہ اور دے رسول دا حکم آ گیا ہے کہ جہاد دی تیاری کر لو. نواں دولا سی اجے دولن دے کول گیا ہے ایتھے منڈا اندر نفل پڑھن آ جائے تو مگروں ابا آ جاندہ باہر نکل میرے دار دا ٹائم پہ مکدا ہے. میں کہ بابا کدی تینوں خیال آ گیا ہوندا تیرے ساہ پہ مکدے تینوں میرے دار دا ٹائم دا پیا. جڑے ویلے باہروں آواز آئی نا ادھر میرے ول ہتھوں دوپٹہ چھٹ گیا. کہ نوجوانوں نے شاید اس گل کی سمجھ نہیں آئے گی، انہوں نے وہ سمجھنا نہیں چاہتے، جب سمجھ آ گئی چونی ڈنڈی مارن ڈے ہاتھوں دوپٹہ چھٹ گیا. جڑے ویلے دوپٹہ چھٹیا نا تے صحابی اٹھ کے دوڑ لان لگے. بی بی نے اتوں پھڑ لیا، انہوں نے کہا اج دی رات جہاد تے صبح ہونا ہے، جنگ صبح ہونی ہے، اج دی رات میرے کول رہو. جناب والی عورت کہنے لگی میرے سر دے تاج تسی اج دی رات میرے کول رہو، جنگ تے صبح جانا ہے. صحابی فرمان لگے تیرے سر دا تاج کون ہے؟ عورت کہنے لگی میرے سر دا تاج تسی ہو. فرمان لگے بی بی پرے ہو جا، تیرے سر دا تاج میں پر میرے سر دا تاج آمینہ دا حلال ہے. مدینے دے تاجدار نے آقا دا بلاوا آ گیا ہے، آقا دا بلاوا آ گیا. صحابی اٹھ کے دوڑے تے آندے نے عشق تیرے دا دل نو روگ لا لیا، عشق تیرے دا دل نو روگ لا لیا، عشق تیرے روگ لا لیا. آوی جا واللیل زلفیں والیا، آوی جا واللیل زلفیں. جڑے ویلے جناب والی صحابی باہر نکلے اگے ماں کھلوتی ہے، ماں کھلوتی ہے. آکھیا سی نا اے ماپیاں دی تربیت ہے. اگے ماں کھلوتی اس انج کر کے نا باواں کھولیاں نال لا. آکھیا پلا ہو بھی پترا اج میری تربیت دی لگ رکھ لئی. باپ قبر اچھے پر باپ دی قبر بھی دعا پہ دے دیو پلا ہوئے جو پترو اج میری تربیت دی لگ رکھ لئی جائے. اور جو عشق رسول دی جڑی خوراک دے کے گیا سانو بھلے نہیں. اے باپ دی تربیت سی. جڑے ویلے ماں نے دعاواں دے کے ٹوریا مختصر اگلے دن جنگ شروع ہوئی. صحابہ نے جڑا چھپر بنایا تھی نا جدے تھلے میرے کریم آقا جلوہ گر ہوتے تھے جنگ دے دوران عرض کی تھی آقا چھپر بن گیا آپ بیٹھ جاؤ. حضور فرمایا آج میں بین نہیں آیا، آج میں کسے نو ویکھن آیا. سارا جگ کملی والے نو ویکھے تے کملی والا جدے والے ویکھے. آج میں ویکھنا. صحابی بڑی جوان مردی نال لڑتے رہے، برچے تیر تلواراں بجیاں. صحابی زخم نال چور ہو کے ڈگے نا، وہی وہ جڑا دولا سی ڈگیا نا جڑا عشق رسول وچ ہر شے چھڈ کے آیا دی. صحابی دوڑے انہاں کہو پیر پائیا آب زمزم دویے. آکھیا نہیں یہ دی اس ٹائم یہ دی ضرورت نہیں. کھجوراں دئیے؟ آکھیا ضرورت نہیں. آکھیا کا دی ضرورت ہے؟ آکھیا ضرورت ہے وے کہ سر میرا ہوئے قدم کملی والے دے ہون. جڑے ویلے آئی جملہ پوری تقریر دا نچوڑ یار. جڑے ویلے چکیا نا میرے کریم آقا ول لے کے جان لگے. سرکار نے فرمایا نا میں حضور دی نلائن پاک دا واسطہ دے کے کمانگا جنہ آجے تک منہ دا ایک کنڈا نہیں نہ کھولیا اس جملے تے کھول لیا جے حاضری لگ جائے گی. ورنہ بال کلاس وچ بیٹھا ہوئے نا تو استاد حاضری لان تے اگو لبیک نہ آکھیے تو غیر حاضری لگ جاندی ہے. پاویں بیٹھا بندہ کلاس وچ بھی ہوئے. یاد رکھیا دے حضرات ذرا توجہ فرماؤ. جڑے ویلے صحابی اٹھا کے لے آن لگے میرے آقا نے فرمایا صحابہ جی آقا. فرمایا کدھر لے کے چلے ہو؟ آقا ہی آندہ سر میرا ہوں میں قدم آپ دیو. میرے آقا نے فرمایا نا اینو آج اٹھے ہی رین دیو، آج اے نہیں آوے گا، آج دے کل ٹر کے میں جاواں گا.
فرمایا جو اے نہیں آوے گا اج میں جاواں گا عشق تیرے نے دل نو روگ لا لیا عشق تیرے نے دل نو روگ عشق تیرے دا دل نو روگ لا لیا آوی جا واللیل زلفاں ایک باری کہہ دو واللیل زلفاں والیا آوی جا واللیل زلفاں دوستان عزیز میرے برادران مکرم نے جو حکم کیتا 2-4 سیکنڈ میں پھر شکریہ ادا کرنا جناب بھائی محمد عارف کریمی صاحب دا اور جناب قاری ناصر جلالی صاحب اور دعا گوا میرے برادران مکرم جس زندگی دا آغاز کرن جا رہے ہیں اللہ انہوں حاصل دین حسد تو محفوظ رکھے اور قرآن و سنت تے عمل کر کے اللہ زندگی اس نو نمی نو آغاز کرن دا پھر او دے نو بسر کرن دے بھی اللہ جناب والی توفیق عطا فرمائے عظمتاں کی سناواں ماں باپ دیا عظمتاں کی سناواں ماں باپ دیا دیا اے تار دیا نے دعاواں ماں باپ دیا اے تار دیا نے دعاواں ماں باپ دیا فرمایا وَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ اللہ نے فرمایا میری نعمتاں دا ڈٹ کے چرچا کرو تو میرے تے تواڈے کریم آقا علیہ السلام حضور تمام نعمتاں دی سردار نعمت نے نعمان ساؤنڈ سسٹم اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے محفل پاک دا اختتام نہیں ہویا محفل پاک جاری ہو ساری ہے میری تقریر تے محفل نہ مکنی ہے آئندہ بھی تے نہ مکدی ہے حضور دے ثنا خان میں مہمان جی جی اور ماشاءاللہ سیرہ بھی پیش کریں گے بڑی بات ہے اور اسی طرح محبت دے نال تشریف رکھنا نعرہ تکبیر نعرہ رسالت